تیکوں نظامی صاحب جواب ارشاد کرنا پیا کہ حسین میکوں یزید تیکوں کہ لعین اعظم بھڑکنا اتنا اب بانٹ لیتے ہیں رزق اپنا لعین اعظم بھڑکنا اتنا اب بانٹ لیتے ہیں نصیب اپنا اتبا شیبہ ولید تیرے بدر کا موقع تھا یہ تینوں آئے اور میرے نبی کو آ کے کہتے ہیں کہ ہم بندے خاندانی ہیں ہمارے مقابلے میں کوئی خاندانی بھیجیے گا میرے نبی نے فرمایا تم خاندانی بات کرتے ہو میں اپنے خاندان کو بھیج رہا ہوں پہلے کو بھیجا امیر حمزہ دوسرے کو بھیجا اس کے ساتھ حارث تیسرے کو بھیجا مولا علی آپ نظامی صاحب آپ کے شعر کا جواب کہ لعین اعظم بھڑکنا اتنا اب بانٹ لیتے ہیں نصیب اپنا اتبا شیبہ ولید تیرے بس ایک شاہ مشرقین میرا خدا کی لعنت تیرا مقدر خدا کی رحمت نصیب میرا مجھے منظور ہے یہ سودا مجھے منظور ہے یہ سودا یزید تیرا حسین لعین اعظم بھڑکنا اتنا اب بانٹ لیتے ہیں لعین دوبارہ سنا لعین اعظم بھڑکنا اتنا اب بانٹ لیتے ہیں نصیب اپنا اتبا شیبہ ولید تیرے اتبا شیبہ یزید تیرے خدا کی لعنت تیرا مقدر خدا کی رحمت نصیب میرا مجھے منظور ہے یہ سودا مجھے منظور ہے یہ سودا یزید تیرا حسین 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 میرا آو ابابی محبت دنال اچ شریف تو تشریف گنا ہوئے سارے مہمان خطیب پاکستان صاحبزادہ والا شان محترم المقام جناب محترم حضرت علامہ مولانا پیر محمد رب نواز خان ربانی صاحب آپ بارگاہ رسالت معابد بارگاہ حسینیت حمد و ثنا دے نال اپنی حاضری پیش فرماویں آپ آباب انہاں دی آمد ایک زوردار نعرہ لاؤ نعرہ تکبیر لازمی نہیں ساؤنڈ آن دے محتاج انہیں گلے آن دے محتاج ساؤنڈ آتے انہیں ہاتھ ایمیں بھی آگ سکتے ہیں نعرہ لاؤ جا سارے آواز گلے جو نہیں عشق علی نکلے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت ہاتھ بلند کر دو نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد فقیران آئے صدا کر چلے الحمدللہ الحمدللہ ذی المجد والثناء والعز والبقاء والرفعت والعلا والعظمت والکبریاء والصلاة والسلام على سید الاشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى أصحابه أولي الصدق والصفاء وعلى أهل بيته وعلى علماء ملته وعلى جميع أهل سنته أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله مع الصابرين
آمنت بالله صدق الله ومولانا العظيم قال الله تعالى في شان حبيبه ونبيه ورسوله ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وعلى آلہ وعلى اصحابہ وبارک وسلم. سارے سجن پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. بڑی محبت نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وعلى أصحابك يا سيدي يا محمد رسول الله. جڑا سانگ تے دسدا ہا جڑا سانگ تے دسدا ہا او وڈے شان والا حسین جے کو نانا موڈھیاں تے چیندا ہا او من ٹھارو حسین اور رکھی جائیں بنیاد کلمے دی او لجپال حسین الحمد طلا والناس تئیں کتا نیز دی نوک تے ختم قرآن حسین. محرم دا مہینہ ہے تو اکو ڈسنا نہ پوے بھئی محرم دا مہینہ ہے ذرا جاگو اللہ و محبت نال سبحان اللہ. فرمایا اے خون سادات دی برکت ہے تے تہوں اج اسلامی آباد ایکو پتران دیاں قربانیاں دے کیتا پیر حسین آزاد. او جڑا خرچ تھیا وچ کربل دے میرے پیر شبیر کو یادے تہوں سال برابر شام دے وچ لوگو رات رنا پیر سجا. فرمایا اسلام دے بڑے بیڑے کو لایا کندھی پاک شبیرے نانے دا دین بچاون کیتے جھلے بدن تے ظلم دے تیر شبیر اکھیں سامنے کس دے رائے کیتا صبر میڈی سین دے ویرے او بھی دین تے قربان کیتا جائیں رج نہیں پیتا کھیرے او بال صغیر. حمد و ثنا دے بعد دعا ہے خالق کائنات مالک بے نیاز اللہ سونا آپ حضرات دی تشریف آوری میزبانہ دا سونا انتظام سجاونا اللہ اپنے دربار قبول فرماوے. دلی دعا فرماؤ جتنا میرے سونے نبی دے دیوانے عاشقان مصطفیٰ نبی سونے دی اولاد نال محبت رکھنا لے حب رکھنا لے رات دے ٹائم کو محفل پا کے ٹر آئیو اللہ سونا لا تعداد بے حساب میرا مالک اجر انعام صلہ عطا فرما. اسٹیج دوتے جتنا علماء کرام تشریف فرمائیں
میرے کو سب بہتر ہیں، عرفین آلین اچھے لوگ ہیں۔ اللہ سونا آپ دے قدمیں دا سایہ، سونے رسول دی سونی امت دے ہوتے اللہ سونا تادیر سلامت رکھے، اور اللہ سونا سارے علماء دی حفاظت فرمائے۔ بہوں طالب علم دے استاد، بزرگ قابل ساد احترام، عاشق رسول، محب اہل بیت، صاحب دست و سخا، جنہ دی سخاوت بزرگی اچھی دسیں دیئے، بہوں طالب علم دے استاد، اللہ سونا آپ کو صحت عطا فرمائے۔ حضرت مولانا قاری محمد نوید صاحب نے آپ دے بارے بہوں سارا آکھیا، اللہ سونا استادیں دے پیران دا سایہ، شگرد اولاد ہنن، اللہ سونا تادیر سلامت رکھے، اور اللہ سونا آپ کو دکھاں تکلیفاں مصیبتاں پریشانیاں کو بچاوے۔ خالصتاً فقیر صاحب نے انتظام و اہتمام جوڑے، محنت کیتی ہے، کاوش کیتی ہے، دوستاں کو دعوتاں دیتی ہیں، اللہ سونا انہاں دی محنت کو رنگ لاوے، اللہ سونا این ادارے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ بھائی جان تسیں ڈھیر سارا سفر کر رہے ہو، تو میں جناب دی زیارت واسطے آیا، اگر محسوس نہ کرو تو تھوڑے اگر تشریف گھنو تاکہ آسان طریقے نال میں کوئی بات شروع کرا۔ بھائی جان تساں بابا جی تساں صبر کرو، میرا اپنا کام ہے، میں ہوں آپ کرے ساں۔ میں دیکھنا چاہنا ہے کتنا مہمان نواز لوگ ہیں، کتنا قدر والے لوگ ہیں، ادب والے لوگ ہیں۔ بسم اللہ میں درود شریف پڑھ کے بھائی جان جگہ جڑے خلا ہیں نہ انہاں کو پورا کرو چاہ۔ اتنا سفر کر رہے ہو، ضدی بندہ کوئی چنگا نہیں ہوتا، ضد کرنا ویسے انسانہ دا شیوہ ہی نہیں، ضد کرنا انسانہ دا طریقہ نہیں، کیونکہ میرے واسطے تساں سارے قابل احترام ہو، عزت والے لوگ تشریف فرماؤ، اور عزت والے اور چنگے لوگ ہی اللہ رسول دے ذکر پاک دی محفل وچ آنے۔ بس بھائی جان تساں تھوڑا جہاں گفتگو کو اجتناب کرے سو مہربانی ہو سی جناب دی۔ ویسے میں نے دا وجہ دا پابند ہمیں، اور غالباً میری گھڑی تو ان کی نہیں 11:30 تھی گئی، انہاں میں کو ٹائم لیٹ دیتے۔ میں مؤدبانہ انہاں بھائیاں کو گزارش کرے ساں، کچھ حالات ہی تھیں آ کے معلوم تھیں، یہ جلسہ رکھیں میڈا سڈوامن، میں کو دین دا جلسہ رکھیں منظوری گھنن میرا نا تھانے تے لکھاویں، بھئی ہی خطیب کو اساں سڈے میرے پڑھ دیں چاسا سی تو آدھے سن دیں چاسا سی۔ اور کچھ بندے ایسے بیٹھیں جنہاں دے دل گھٹے بیٹھیں، انہیں ڈٹھا ونجے نہ سہیں، جے اپنی واری آوے تا دن قربان جانیاں، جے کھاون دی واری آوے قربان جانیاں، اور تھوڑی جی بولن چولن دی واری ہے یہ ملتان جانیاں۔ بھائی جان اتنی سون بندے چنگے نہیں لگ دے، بندے انہوں جڑے دنا لوگ طاقتوار جوش رکھن والے محبت رکھن والے بننا دے پیچھو لڑ دے ہو، ککران دے پیچھو لڑ پون دے ہو، جدن دین دی واری آوے سر سٹ وین دے ہو، ذکر سن دے ہو انہاں لوگاں دا جنہاں نے ہتھاں تے بچے چاہتے دیتے، کم از کم اتنا نہ ہوئے بندہ تو چلو اتنا تو ہوئے انہاں دے پیران دی خاک دے برابر تو چلو بندے کو غیرت ہوئے، ایمان دی حرارتاں سلامت ہوئیں، بندے کو پتہ لگے بھئی اگر چلو انہاں بچے دیتے اسا مندہ گال تا کھا سکتے ہیں، اتنی تا بندے دے اندر کم از کم کچھ بات ہوئے۔ بہرحال علماء دی جماعت تشریف فرمائے، جناب دی پہلے اس علاقے دے اندر میری پہلی حاضری ہے، میں بالکل اختصار دنال بات شروع پیا کرنا۔ اسا اہل سنت جماعت لوگاں، اسادہ بریولی مسئلہ کے، اسا چنگے خاندان تے چنگے لوگاں نال واسطہ تے تعلق ہے، اسا بے کو چھڑیں دے نہیں تے اپنا چھڑیں دے نہیں، لیکن گال ہے بھائی جان جڑا بندہ دکان تے باندھے وہ اپنے سودے دے بارے چ دس سکدے، میرے کول دال ہے، میرے کول فلاں شے ہے، میرے کول فلاں شے ہے، یہ ممبر مصطفیٰ ہے، میں کوشش کرساں جو دو چار باتاں جڑیاں میں کراں پکیاں تے پیڑیاں باتاں کراں، اگر جناب دی ایمان دی سلامتی دسے سی کہ میں کیا آکھے اور جناب کیا سنے۔ بھائی جان اساں صحابہ کو منیں دے ہیں، علال اعلان پیاداں تے ڈنگے دی چوٹ تے پیاداں تے سپیکر تے پیاداں، ابے دے گوڑے نال نہیں بیٹھا، جناب دے علاقے چ بیٹھا، اساں صحابہ کو منن والے ہیں، اور صحابہ کو انج منن والے ہیں جی میں رب رسول دا حکم تے فرمان ہے، اساں اہل بیت کو ایویں منن والے ہیں جی میں رب رسول دا حکم تے فرمان ہے، جنہ کو کائنات دے نبی منوائے اساں انہاں کو منیں دے آئے، جنہ کو سونے ٹھکرائے اساں انہاں کو ٹھکرینے آئے، جملے تے توجہ کرو، اساں در والے ہی منیں دے ہیں، اساں گھر والے ہی منیں دے ہیں،
اے ویسے بندیاں نے اپنے اپنے ڈھونگ رچا گدن کوئی آدھے میں اون پالٹی دا کوئی آدھے میں اون پالٹی دا تو پالٹیں چ رہے ویسے فائدہ تریجا چاہوے سی تائیں نہیں ڈٹھا پرو پنچایت جگر باون والے بندے بیٹھے ہو نا دو بھراواں دی آپس کوئی اونچ نیچ تھی ونے فائدہ تریجا چاہوے دے تساں ہنائے گال ہی تے کھڑے ہو شروع کولو گھن کے تے آخر تک تے مردے ٹائم تک اے شیعہ ہے دیوبندی ہے وہابی ہے اہل حدیث ہے فلانا ہے فلانا ہے قرآن پیا دسیں دے انما المؤمنون اخوہ مسلمان آپس وچ بھرا ہیں تے بھرا کدی لڑدے مردے نہیں بھرا ایک دوجے دے بازو ہونے یہ وفاد درس پوچھ دیں تے روزانہ غازی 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 عباس کرے نے تے کو حالی پتہ نہیں لگا انہاں دی سیرت کیا دیئے غازی عباس نہر فرات تے بائے تے وفاد دامن نہیں چھوڑیں دا اساں زبان نال نعرے مریں دے ہیں اساں حسین کو منیں دے ہیں اساں صحابہ کو منیں دے ہیں اہل بیت کو منیں دے ہیں ذرا انہاں مننا ڈالیاں دے کم تا دیکھ اساں در والیاں کوئی منیں دے ہیں تے اساں گھر والیاں کوئی منیں دے ہیں جنہاں کو کائنات دے نبی نبیاں دے امام رسولاں دے سردار مونڈیاں تے چائے اساں او کو بھی منیں دے ہیں تے جڑا سونے محمد دے مونڈیاں تے سوار تھائے اساں او کو بھی منیں دے ہیں توجہ ہے میری بات دوتے یہ سیدنا حضرت علی المرتضیٰ میرے سونے نبی دے کندھیاں تے سوار تھائیں تے نبی سونے نال التجا تے گزارش کیتی ہے سونا میں بڑے بلندی تے حامی میں بڑے منصب تے حامی میں بڑی اونچائی تے حامی تے کائنات دے نبی میں زمین تے لتھاں میں کو تکلیف نہیں تھئی میں کو کوئی درد پیڑ نہیں تھیا نبیاں دے امام رسولاں دے سردار فرمائے علی جی کو محمد چاوے جبرائیل لہاوے او کو کوئی تکلیف دے سکدے اوے جاگو بولو ذرا سبحان اللہ اللہ سکدے ہو ذرا محبت نال سبحان اللہ جے سیدنا علی المرتضیٰ میرے سونے نبی دے کندھیاں تے سوار تھائیں اساں علی کو منی آئے تے محبت پیار والے لوگ کہدن علی نال بغض رکھیں ایویں تو نکمے آ اتھے تیرا حج ہویا جتھے علی جمیا نیوے بولیں دے ذرا بولو سبحان اللہ بھائی جان جے سیدنا علی المرتضیٰ کو میرے سونے نبی چاہتے توجہ ہے میری بات تے سیدنا حضرت ابو بکر سائیں صدیق پاک سونے محمد کو مونڈیاں تے چاہے جی کو کائنات دے نبی چاہویں نسا انہاں کو بھی منے دے ہیں تے جڑے سونے نبی دے کندھیاں تے سوار تھی وے نسا انہاں کو بھی منے دے ہیں بغض رکھنا ہی تے ذرا انہاں نال بغض رکھ جڑا سویرے منہ کچھے انہاں نال بغض رکھے نے جنہاں دے واسطے نال تے کو دین ملے قرآن ملے ایمان ملے اسلام ملے جنہاں دی وجہ نال اج مسلمان سڑیندا پئے انسان بندا پئے انسان سڑیندا پئے انہاں نال بغض نہ رکھ یہ حسن سونے نبی دے دربار وچ ہاتھ پکڑ کے پوچھے سن سونا اے آئے کھڑے نہیں ہے ساڈے ہوبدار نہیں صحابہ اکسن ساکو منن والے اہل بیت اکسن ساکو منن والے جڑے منواون والے تے منیچان والے گھن کے سونے دے دربار ویسن اگا کائنات دے نبی اللہ دے عرش الہی دا پاوا پکڑ کے اکسن رب آئے جڑے آئے کھڑے نہیں ہے میڈے نہیں تا کوشش کر دنیا دے وچ اے لڑائیاں اے جھگڑے اے فساد اے لوگاں کو خوش کرنا اے لوگاں نال مونڈے لاونا اے ایتھائیں رائے ویسن قبر کلھی آونی ہے کٹیچنا کلھے ہے چنگیاں بناتے وان تاکہ قبر دے وچ صحابہ دے متھے لگیں تے اہل بیت دے متھے لگیں تے کائنات دے نبی دے متھے لگیں تے سارے آکھن مرحبا جی آیا نو تیری قبر وچ ملا نہیں ونجنا تیری قبر وچ ذاکر نہیں ونجنا تیری قبر وچ پیر فقیر نہیں ونجنا تیری قبر وچ زیارت تھیونی ہے سونے رسول دی والا جی موقع پیا مل دئی نبی دے یاراں کوئی مان نبی دی اہل بیت کوئی مان توجہ ہے میری بات دو تو ذرا لاؤ محبت نال سبحان اللہ نبی سونے دے غلاماں دا ثواب عرفت اعلی انہاں دا شان مقام رتبہ مرتبہ عرفت اعلی انہاں دیاں بلندیاں عرفت اعلی پیار والے لوگ کدن زرد قدر زرداراں تو پوچھو توجہ ہے لوگ کدن میرے قدر پوچھنے تو میرے بھرا کولو پوچھ شاگردادن جے قدر پوچھ دیں سارے استاد دی تو ول شاگرداں کولو پوچھ اولاد آدھی ہے جے سارے ابے دی قدر پوچھ دیں تو ول اولاد کولو پوچھ توجہ دا طالبہ
پیار والے لوگ کدن زر دی قدر زرداراں تو پوچھو، سونے دی قدر سوناریاں تو پوچھو، لوہے دی قدر لوہاراں تو پوچھو، وفا دی قدر وفاداراں تو پوچھو، چمن دی قدر گلزاراں تو پوچھو، باغ دی قدر بہاراں تو پوچھو، حسین دی قدر جا نثاراں تو پوچھو، ہوئے دولت دی قدر غریباں تو پوچھو، اما بابے دی قدر یتیماں تو پوچھو، قرآن دی قدر سپاریاں تو پوچھو، چندر دی قدر ستاریاں تو پوچھو، جے محمد دی قدر پوچھ دے وے محمد یاراں کو لو پوچھو۔ ابا ساؤنڈ ذرا سونا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ۔ تو آدھے پاسے ابا نعرہ ایمیں مرے نن، ذرا محبت نال نعرہ سناؤ، نعرہ تکبیر، ہاتھ چاہ میرا ویر، نعرہ تکبیر، سجے کھبے دیکھو کیڑے موزی دا ہاتھ تلے ہے، اچھا ہاتھ چاہ کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری۔ بسم اللہ، عجیب ہو وہ ذرے گردہ پیدا کرو، ایمان تازہ تھی سے توجہ ہے میری بات ہوتے۔ بھائی جان محرم شریف دا مہینہ ہے، محرم شریف دے مہینے دے اندر ہر بندے کو پیاس ہوندی ہے، تڑپ ہوندی ہے، کوئی آدھے پاکاں دا ذکر ہوئے، کوئی آدھے پاکاں دی شہادت ہوئے، کوئی آدھے پاکاں دا ذکر پاک ہوئے تاکہ ساڈا قلوب، ساڈا دل ٹھڈا تھی وے، ساڈا دل موم تھی وے، انہاں نال ساڈا پیار تے محبت ہوئے۔ نبیاں دے امام رسولاں دے سردار مسجد پاک تشریف فرماہن، نبی سونے دے غلاماں دا مجمع لگا ہویا، صحابہ دیوانے پروانے مستانے تشریف فرماہن، نبی سونے دی بیٹی دے در دی نکرانی کنیز مئی عورت بی بی مستور بچی میری پاک سین دا پیغام گھن کے تے سونے رسول دے دربار حاضر تھائن، کائنات دے نبی، نبیاں دے امام رسولاں دے سردار ڈٹھے مستور بچی دروازے مسجد دے آئیے، پیغمبر خدا فرمائے دیا کیویں آئیو؟ ماڑے سونے نبی دے دربار عرض کرتے توڑے اما نبی سونے توڑی بیٹی حسن حسین دی اما پیغام دیتے صبح دے ٹائم کو حسن حسین گئن، بچپن دا زمانہ ہے حالی ولے کہنی، ماڑے بابے کو آکھو حسن حسین دا پتہ کرن۔ میری سرے کی سمجھ آندی پئی ہے؟ حسن حسین دی تلاش کرن، حسن حسین کتھا ہے؟ اے پتہ ہونا ہے کو لگ دے جنہ دے شام کو تھوڑی دیر نال بچے گھر آویں، کدی ماں آدھیے فون ملا، کدی ماں پتر کو آکھ سے بھرا دا نمبر ملا، کدی انہاں دے بابے کو آکھ سے جلدی کار پتران دی خبر کار، خیر حالی کیوں نہیں آئے؟ نبی سونے دے دربارے چلتے جاتے یہ حسن حسین حالی نہیں آئے، انہاں کو تلاش کرو، انہاں دا پتہ کرو کتھا ہیں۔ صحابہ دا مجمع جڑیا ہویا، کائنات دے نبی کملی مبارک مونڈے تے رکھیے، فرمایا صحابہ مڈے بچے نہیں لب دے، میں حسن حسین کو لبھی آواں۔ جنہ کو کائنات دے نبی، نبیاں دے امام، رسولاں دے سردار، پیغمبر خدا، تاجدار مدینہ، سید الاولین والآخرین، آقا نعمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم لبھن ونجن، تلاش کرن ونجن، ہنائے کو حسن حسین آدھے۔ جنن کائنات دے نبی مسجد پاک تو بہر تشریف گھنائن، رب دے دربار دعا منگی، اللہ میں کو حسن حسین ڈاڑھے پیارن، مل دے نہیں میرے لالان دو خیر ہوئے، غیب تو ندات آواز آئیے، مجھا نہ تھی فلاں جنگل دے اندر، فلاں باغ دے اندر شہزادے آرام فرمائے، کائنات دے نبی جو سفر کر کے تشریف گھن گئن، لیکن تا نوریاں دے سردار دا پر وچھا ہویا ہے، اتے حسن حسین آرام فرمائے۔ تو آدھی اپنی مرضی ہے پتہ نہیں تو سکے سن دے ہو، میں پاکاں دا ذکر جلدی اچھ شروع کر دیتے، جناب توجہ تے دھیان میرے پاسے بناؤ۔ لیکن تا نوریاں دے سردار جناب جبرائیل علیہ السلام دے پر وچھا ہویا ہے، اتے حسن حسین آرام فرمائے، بیا پتر آسمان دے پاسے پر کیتا ہویا ہے، نبی سونے دی ذات رب دے دربار چلتے جا کیتے، میڈا اللہ ماجرت واقعہ کیا ہے؟ غیب تو ندات آواز پیان دیئے، زمین آلے پاسے پر تاں وچھوائے، انہاں کو کوئی کنکری، کوئی روڑا، کوئی وٹا تکلیف نہ دے وے، آسمان آلے پاسے پر تاں کرائے، کوئی درخت دا پاتر ڈھائے کہ حسن حسین کو تکلیف نہ دے وے۔
جنہ دے سمن دی جا جبرائیل دے پر ہومنی ہو کو حسن حسین آ دین جنہ کو رب برداشت نہ کر رہے کہ انہ کو وٹا کوئی کنکری کوئی روڑا چبھے ہنائے کو حسن حسین آ دینی وقت گزردہ رہ گئے حالات چل دے رہ گئے زندگی دے نہیں ٹور دے رہ گئے حسن حسین دیاں شانہ عرفت آلہ رتبے مرتبے عرفت آلہ ایک جاڑے دوویں شہزادے مولا امام حسن بچپن دے زمانے وچ تے مولا امام حسین نانے دی گودی اچ تشریف فرما ہیں اتنی دیر اچ جناب مولا امام حسن پاک نانے نال کلام کر کے آدھے نانا لوگ امیر جو آدھن امیر کی کو آدھن توجہ ہے میری بات ساری نگاہاں وچ امیر ہو ہے جے دی ڈبل سٹوری کوٹھی ہوئے جے دے کوئی وگھے مرلے ایکڑ کیارے ہومن اسا دیں لوگ اے امیر ہیں حقیقت جڑی ٹھاونجے جے دے پلے 5 ٹائم دی نماز ہے وہ وڈا امیر ہے حقیقت جڑی ٹھاونجے تا جے دے کل قرآن دی منزل ہے وہ وڈا امیر ہے بات عرض پیا کرے نا مولا امام حسن پاک بچپن دے عالم وچ نانے مصطفیٰ نال کلام کرے نے نانا لوگ امیر جو آدن امیر کی کو آدن نبیاں دے امام رسولان دے سردار فرمائے حسن علی دی پاک دا وارث میرا خون میرا نواسا امیر ہو کو آدن جیدہ ابا مرتضی ہوئے جیدی امہ خیر النساء ہوئے جیدہ حسین ویر ہوئے جیدہ نانا نبی ہوئے لوگ ہو کو امیر آدن نال بیٹھن مولا امام حسین علیہ السلام کربلا دا مسافر جوان اللہ اکبر نانے مصطفیٰ دے ہتھاں دے بوسا دے کے آدھے نانا لوگ امیر جو ہو کو آدھن وال ونڈ کرو غریب کی کو آدھن غریب کی کو آدھن کائنات دے نبی دے آنسوں ہی میں آئیں جی میں سامن دی بارش وسے سینے دے نال بچے کو لا کے فرمانے حسین وڈا سوال کی تئی غریب ہو کو آدھن جی کو ریت وطن چھڑاوے غریب ہو کو آدھن جی کو ریت وطن چھڑاوے وطنہ دی مجبوری کنوں گھن پردے دار صداوے پھلدا باغ نبی دا در ہتھیں نال لٹاوے در اصل غریب حسین ہو کو آدن جدی لاش کو کئی نہ دفناوے بھائی جان مکوے سی میری تقریر میری بات توجہ فرماؤ محرم شریف دا مہینہ ہی رات دا ویلائے پاکان دا ذکر سنن واسطے ٹر رہے ہو میرے پیر امام علی مقام وسطہ مدینہ چھوڑے آئے علماء کولو سنیے نبی سونے دا نواسا وسطہ حرم کعبہ بیت اللہ چھوڑے تساں علماء کولو سن دیو ہکی بات توجہ رکھنی ہے بھائی جان ساؤنڈ لوائے دا کوئی مقصد ہے پکھے لگ گئے انہاں دا کوئی مقصد ہے دریاں وچ گئے انہاں دا بھی کوئی مقصد ہے علماء استاد آئین انہاں دا کوئی مقصد ہے میرا پیر حسین مدینہ چھوڑے حسین دا مقصد ہے میرے پیر حسین دی ہکا بات فرمایا بے ایمان دے ہاتھ نہیں دیونا فاسق دے ہاتھ نہیں دیونا شرابی دے ہاتھ نہیں دیونا بے نمازی دے ہاتھ نہیں دیونا بے ایمان دے نال مونڈا نہیں لاونا بھاویں بچے وین دوڑنے پر ظالم کو ہاتھ نہیں دیونا پہلے بندے تو گھن کے آخری بندے تک جملے تے توجہ کرو اگر کوئی بندہ سودی ہے تا سارا دی آئے شرابی ہے تا ساڑا مونڈا نالے بے نمازی ہے تے ساڑا مونڈا نالے یاد رکھی مار ونجڑی موتے مٹی آوڑی ہے چار کندھا گال لاوڑی انہا کم نہیں آوڑا کم سوڑے محمد آوڑی اللہ جانے تیری قبر دے آوین یا نہ آوین اللہ جانے تیری میت دعائی منگن یا نہ منگن اللہ جانے تیرے سرانے یاسین پڑھن نہ پڑھن جنہ دے نال تو پیا نبھینا ہے انہ تیرے نال وفا نہیں کرنی وفا سونے محمد تے دی اولاد کرنی آج صحابہ دے دشمانل تیری یاری ہے اہل بیت دے دشمانل تیری یاری ہے یاد رکھی میری بات دنیا دیاں یاریاں چار دیوارہ کم آسن مرن دے بعد
کائیں کام آونے ہر بندے چاہ کے تے کو اگاں چل کے پچاونے چلو چاہ ونجو میاں تے جنازہ مرن دے بعد ہی نہ کام نہیں آوڑا میں چاہنا صحابہ نالی نہ ونجا اہل بیت نالی نہ ونجا اللہ دے اولیاء اللہ نالی نہ ونجا غوثاں تے کتباں دے نال نہ ونجا سونے نبی دی آل اولاد نال پیار تے محبت کر او دنیا دی زندگی چار دیواراں دی زندگی آئی اے تا ہوں والے پتہ لگ سی جڑے حالی مار نہیں سکدے سکی اولاد ناتے چھوڑ گئی ہے سکے بھران ناتے چھوڑ گئے اج پانی پاون والا کوئی نہیں پاسے پرتاون والا کوئی نہیں اللہ دی پکڑ جو تھئی ہے مالک دا قہر تے غضب جو آیا ہے اج کوئی بندہ پوچھن والا کوئی نہیں اج کوئی بندہ دعا دیون والا کوئی نہیں اج کوئی بندہ پانی دا لقمہ دیون والا کوئی نہیں میں کہ دنیا دے وچ راونے لڑائیاں تے جھگڑے چنگے فساد نہیں ہوندے اچھے بندے ہوئے ہونے جڑے ساریاں نال بنے نبی سونے دی اولاد دی محبت اصحاب دی محبت اولیاء اللہ دی محبت کامل تے اکمل لوگاں دی محبت بات دور چلی ویسی میرے پیر حسین دا ہی کو مقصد آویں فرمایا شرابی دے نال میں نہیں کھڑنا بے نمازی دے نال میں نہیں کھڑنا رشوت سود والے دے نال میں نہیں کھڑنا بھاویں بچے وینل تونیل پتر وینل تونیل بھانجے وینل تونیل بھتیجے وینل تونیل بھرا وینل تونیل پر ظالم دے ہاتھ نہیں دے دا اے میرے پیر حسین دا پہلا مقصد آوی لجپال حسین پیا دسیں داوی میں ظالم کو ہاتھ نہیں دیونا میں نہ نماز چھڑے نہ قرآن دی منزل چھڑے نہ وسطہ نانے دا مدینہ چھوڑ کے حرم دی دھرتی تے ٹر گئے حرم دی دھرتی چھوڑ کے کوفہ ٹر گئے کوفے دی دھرتی تے کربلا دی نگری پہنچ گئے نہر فرات تو آپ دے خیمے پٹائے گئے میدان دے وچ لائے گئے ہر موڑ دے وچ حسین دا غازی عباس ویر میدان جا دے حسین مدینہ نہ چھوڑ میں کوئی اجازت دے مکہ نہ چھوڑ میں کوئی اجازت دے نہر فرات تو خیمے نہ پٹاؤ میں کوئی اجازت دے میرا پیرا دے غازی بھیراواں کو بھیراواں دے ناد ہونے بیاوان علی نسل کو درس پیا دینا میں ظالم دے ہاتھ نہیں دینا میں ظالم دی بیعت نہیں ہوندا میں ظالم نال یاری نہیں لیندہ مسلمانوں 7 محرم دی رات کو لپاکاں دا پانی بند تھی گئے رات دا ویلہ تے جناب علی اکبر پاک حسانی بطول میری پاک سین حکم فرمائے اکبر جی میری پھوپھی اماں فرمایا نہر فرات ونو تے پانی گھن لاؤ مولا حسین دا بچڑا جڑا شکل سونے نبی دی لگدا ہے جناب علی اکبر پاک نہر فرات پہ وینل تے 500 فوج دا دستہ رستہ پیا روکیں دے روندے ہوئے اکبر پاک واپس آئے نبی سونے دے نواسے دے کنہ تے آواز یہ اکبر کیوں ادھر ہونا ہے ادھے بابا ظالمہ پانی بند کر دیتا ہے 500 فوج دا دستہ نہر فرات تے لگا ہویا ہے تے آل محمد دا پانی بندے یزیدی کھڑے آدھے کہ گڈا پانی پیسن اٹھ ڈاچا پانی پیسن حیوان پانی پیسن درند چرند پانی پیسن تے آل محمد دا پانی باندے مولا حسین 18 سال دے اکبر کو سینے نال لاغے فرمین روندہ کیوں ہے آدھے روندہ تاواں پانی نہ مل سی نماز کیویں قرآن کیویں نبی سونے دا نواسا مولا امام حسین فرمین اکبر سگنان محمد تیمم دا طریقہ سکھائے اسا مٹی تے ہاتھ لاؤنے نماز ہی پڑھنی ہے تے قرآن دی منزل ہی پڑھنی ہے 7 محرم دی رات کو لو پانی بند تھائے ڈا محرم دی دیوار کو وارو واری قربانیاں پیا تھین تے وارو واری جامع شہادت نوش پہ کریں میں بھی چنگا پیا پڑھ دا تساں بھی آسان طریقے نال سن دے پائیو پتہ تا ہنائے کو لگ دے جنہ دے گھر ہے
ایک میت آندی ہے پتہ تو ہنائے کو لگ دے کدی بھرا دی لاش گھنا ہے پتہ تو ہنائے کو لگ دے کدی بھانجیاں دیاں لاشاں گھنا ہے پتہ تو ہنائے کو لگ دے جڑے ویر دی نشانی مولا قاسم پاک دیاں بوٹیاں چوڑ کے گھنا ہے پتہ تو ہنائے کو لگ دے جڑا 18 سال دا گبھرو پتر گھنا ہے جدن ڈا محرم دی دیوار کو میرے پیر امام حسین قربانی دیتی ہے میں نکتے دے کے اگاں پیا وے نہیں جملے تے توجہ کرتا کہ ڈا محرم گزر گئے میں تے کو داخلہ شام شہیدہ اگاں دیا منزلہ دساواں کہ میرے پیر حسین دا قافلہ مقدس تے عرفات طیب تے طاہر قافلہ واپس مدینے دے پاسے شام دے پاسے دمشق دے پاسے بیمان یزید پلید دے پاسے اے مقدس تے عرفہ قافلہ کیویں آیا ہے جدن ڈا محرم دی رات گزر گئی ہے ڈا محرم دا نہیں گزر گئے 11 محرم دی رات ہے علماء گلو سن دے ہو میرا پیر حسین دی تقریر دے آخری الفاظ فرمایا اما دی جائی آج شام تک میری منزل مگوے سی تیری منزل شروع تھی سی آج دھیاں دے پیو بیٹھے ہو بھینی دے بھرا بیٹھے ہو پاکاں دا ذکر سنانا ہے ہو جدن 11 محرم دی رات یہ میری پاک سید زادی نواب زادی امیر زادی مرشد زادی حسین دی بھین علی المرتضیٰ دی بیٹی رسول دی نواسی رات دے ویلے گلاشاں دے پارہ دی دے دی اے سننا بڑا آسان ہے مگر پتہ ہنائے کو لگ دے اللہ نہ کرے رات دا کہیں کو میت رکھنی پائے ونجے پیچھے ٹولیاں بانوے نے برادری دے بھراواں کو سڈو فلانے کو سڈو ادھی رات دے حصے کو میں باساں ادھی رات دے حصے کو میت نال تو باسے تے جدن 11 محرم دی رات یہ میری پاک سین ایک لاش تو اٹھی تے بھائی لاش تے وینل بھائی لاش تو اٹھی تے بھائی لاش تے وینل جنہ کو کفن پوا والا کوئی نہ ہاوی جنہ کو کپڑے پوا والا کوئی نہ ہاوی جنہ کو تسلیاں تے تشفیاں دے والا کوئی نہ ہاوی اوے جنہ کو فاتحہ دے والا کوئی نہ ہاوی اج آسان طریقے دے نال جیندہ پائیں 11 محرم دی رات مک گئی پاکاں دا طیب تے طاہر عرفہ تے آلہ قافلہ مقدس تے عرفہ قافلہ واپس دمشق دے پاسے شام دے پاسے پیان دے ایک وقت ہے میرے پیر حسین دی نکرانی ہے توجہ ہے میری بات ہوتے ایک وقت ہے میرے پیر حسین دی نکرانی ہے جدا ناؤ بی بی شیری پاک ہے سلام اللہ علیہا میں بی بیاں دا بڑا ادب و احترام کردہ میں کوشش کردہ کہ پاک لوگاں دے بیویاں دا نام بچیاں دا نام طیب تے طاہر سینی دا نام نہ چاہوا کیونکہ وہ عرفہ تے آلہ بی بی آئیں وہ مقدس تے بلند تے بالا بی بی آئیں وہ ایسیاں بی بی آئیں جنہ کلو سورج حیا کریں دے ایسیاں بی بی آئیں جنہ کلو چان حیا کر دائے ایسیاں بی بی آئیں جنہ دے مونڈے تے کرامن کاتبین نہیں باندے ایسیاں طیب تے طاہر بی بی آئیں جنہ دی روح قدرت کریمی دے نال اللہ آپ گھن دائے ایسیاں طیب تے طاہر بی بیاں دا ناوان دا میں آدھی نہیں میں چوکاں تے چاہواں میں سڑکاں تے چاہواں میں سپیکراں تے چاہواں جی میں تے کو اپنیاں دھیاں پیاریاں نی میں رسول کو اپنیاں جائیاں پیاریاں نی جی میں تو اپنے دھیاں دے پردے کجین ہے تے چوکاں تے نانی دسیں دا میں میری پاک سینی دے ناوان دا خیال ادب و احترام جگی دا جملہ میں ادا پیا کردہ حسین دے دردی نکرانی ہے کنید بی بی ہے جنہ دناؤ بی بی شیری پاک ہے رضی اللہ تعالی عنہ حسین پاک دے دردی نکرانی تے کنید برتن دھوانا لیے وقت گزردہ رہ گئے حالات چل دے رہ گئے میری پاک سین حسین دے دربار چلتے جا کی دیے حسین جی کے آکھنا چاندے ہو فرمایا توڑے دردی نکرانی جوانے بچی دی ڈولی دا انتظام کرو شادی دا احتمام کرو میرے پیر حسین جلدی دے نال تشریف گھنائن بچی دے سر تے ہاتھ رکھے کلام کر کے آدن دھیا میں بابا بن کے تیری شادی کرنا تو را دیئے بچی کلام کر کے آدھیے اس نالوں وڈی خوش نصیبی کیا ہو سے میں حسین دے درو روان
روانہ تھی اس نالوں وڈی خوش بختی کیا ہو سے میں کو بابا بنا کے حسین شادی دی ڈولی دے وقت گزرے براتی بندے دروازے تے آئے میرے پیر حسین نے براتیاں دا استقبال کیتے دھیاں دے پیو بیٹھے ہوں جدن بچی روانہ پئی تھی نہیں ہوئے ڈولی ویندی پئی ہوئے ایک کونے دے وچ اماں بیٹھی رون دیئے ایک نکران دے وچ بھرا کھڑے رون کئی جگہ تے بابا کھڑا رون دے کلام کر کے آدل کیوں پہ رون دے ہو ہر کئی کو پتہ ہے آج میری بچی پئی ویندی ہے آج میری بھیڑ پئی ویندی ہے ماں کلام کر کے آدھے دھیا تے کو گھبراون دی لوڑ نہیں میں تیرے بھراواں کو بھیجیں دی راسا تے کو گھبراون دی لوڑ نہیں میں تیرے بابے کو بھیجیں دی راسا جدن میرے پیر امام حسین دے درد اتے ڈولی براتی لوگ آئے پیر حسین میری پاک سین دے سر تے ہاتھ رکھے نکرانی تے کنی دی ڈولی پہ دین فرمایا ابا بن کے میں تیری شادی پیا کرے نا میں تیری ڈولی پیا دینا جدن ایو وقت آن دے بچی ڈٹھے مولا امام حسین دے رخسار دے پاسے کلام کر کے آدل ابا جو بن کے پرنے دا پائے ایک میرے نال وعدہ کر میرے گھر آسے کے کہنا میرا پیر حسین فرمے دے وعدہ پیا کرے نا میں بابا بن کے تیری ڈولی پیا لینا میں تیرے بوئے تے ضرور آسا میں تیرے دروازے تے ضرور آسا میں تیرے گھر ضرور آسا بچی کلام کر کے آدھے میرے نال دوجا وعدہ کر کلہ نہ آویں جدن آویں تا ثانی بطول بی بی زینب کو نال گھیلا ہوئے جدن میرے دروازے تے آویں میرا ویر اکبر رلے ہوئے جدن میرے دروازے تے آویں میرا چاچا غازی عباس رلے ہوئے میرا پیر حسین فرمے دے نکرانی دے نال کلام کر کے میں وعدہ پیا کرے نہیں ثانی بطول رلے ہو سی تیرا چاچا غازی عباس رلے ہو سی میں وعدہ پیا کرے نا تیرا اکبر بھرا رلے ہو سی میں وعدہ پیا کرے نا میں تیرے بوئے تے ضرور آسا بچی خوش تھی کہ آسان طریقے دے نال ونجن لگی ہے میرا پیر حسین کلام کر کے آدھے دھیا تائیں اپنے وعدے کی دل ہن ذرا میرا وعدہ ہی سنیا ہن ذرا میری گالی منیا ابا کی آکھنا چاندے ہو فرمایا دھیا وعدہ وفا میں کرنی ہے پر یاد رکھی میں تیرے بوئے تے آسا باسا کہنا میں تیرے دروازے تے آسا پر خاصا کہنا وقت گزر گیا حالات ٹر گئے پاکاں دیاں قربانیاں تھی گئیاں مقدس تے عرفہ کافلا واپس بھی آندے شام دے پاسے ایک بچی کنائے دیوہاراں دے بعد ٹر رہی ہے بی بی تو جو آدھی آویں میں حسین دی دھیاں تیرا بابا کدی تیرے دروازے تے نہیں آیا بچیاں کلام کر کے آدھن تو جو آدھی آویں میں پاک حسین دے در تو آئیاں اسا کدی تیری اممہ کو آندہ ویندہ نہیں ڈٹھا تیرے دروازے تے بھرائی نہیں آندے اللہ نہ کرے بھائی جان کوئی بھراواں دے دل سخت ہوویں تے بھرا بھینی دے در تے نہ ونجل پیچھے مایا تانا دے کیا دن لگ دے تو مویا بھراواں والی ہے تیرے دروازے تے کوئی آندہ ہی نہیں لگ دے تیرا کوئی ولی تے وارثی کوئی نہیں لگ دے تیرے ڈوکھ دی خبر گھننا نالا تیرا کوئی نہیں بچیاں کلام کر کے دن بی بی جدن دی تو آئی ہے تیرے دروازے تے کوئی بھرا نہیں آیا جدن دی تو آئی ہے تیرے دروازے تے بابا نہیں آیا بچی کلام کر کے دیا گھبراون دی لوڑ نہیں میرا بابا کوئی عام انسان تا نہیں جدن آسی کائنات کو پتہ لگ سی میں تو آکو سدے سا جدن میرا بابا آسی کوئی عام بندہ تا نہیں کہ ایمیں لگاوے کائنات کو پتہ لگ سی دھرتی کو مل پوسی آسمان کو پتہ لگ سی حسین پیان دے جگر گوشہ بطول پیان دے علی المرتضی دلال پیان دے رسول دا خون پیان دے وہ کوئی عام میرا بابا تا
نہیں جدن میرا بابا آسی میں تو اگو سروے تھا میں تو اگو اپنا بابا دکھے سا شریف لوگوں رات ویلے کو پاکاں دے ذکر چرووانا لے جملے میرے تے توجہ کرے سو اے مقدس تے عرفہ کافلہ ٹردہ ہویا موصل دے چوک دے قریب آیا چھوٹے بالان نادان بچے بھجدے ہوئے بی شیری دے گھر گئے اسا کلنا دے نال سونے آئے حسین لجپال دا کافلہ پیا آندے اسا کلنا دے نال سونے آئے حسین لجپال دا کافلہ پیا آندے بچی چھوٹے بالا نال کلام کر گیا دے تسا میرے بابے کو ڈٹھائے چھوٹے بچے کلام کر گیا دن رش اتنا ہا تیرا بابا نظر دا کہنا رش اتنا ہا تیری اممہ نظر دی کہنا ہائی جڑے اٹھان دے پلانا تے سوارن اٹھان دے پیری کجے ہوئے آل وہ باپرد بیبیاں سوارن کوئی پتہ نہیں اساں بس سونے آئے حسین دا کافلہ بھی آندے شریف لوگوں بچی اپنے دروازے تو بے دروازے تے گئی ہے آؤ دھیاں بھیڑی میں تو اکو اپنا بابا دکھاوا میں دروازے تے گئی ہے آؤ میں تو اکو اپنا بابا دکھاوا میں جو تو اکو آدھی آمی میرا بابا آسی میں تو اکو بابا دکھے سا آج میرا بابا بھی آندے میں تو اکو بابا دکھاوا ایک دروازے تو بے دروازے بے دروازے تو بے دروازے بے دروازے تو بے دروازے اللہ نہ کرے بچی غریب خاندان وچ ہوئے زور خاندان وچ ہوئے تے بچی کوئی ایسی جگہ تے ہوئے جتھا گھر دا خامد موقع تے موجود نہ ہوئے بچی ہمسایاں دے کولو پیسے گھن سی کسے کولو بوتل ادھاری گھن سی میرا بابا آدھا جو پئی میں پانی پیلے سا میں کھانے کھوے سا دھیاں دے دل نازک ہونے دھیاں دے دل چھوٹے ہونے دھیاں دے دل موم ہونے آج ظلماتی اندھارے دی بات ہے بھرا حق کھانن بھینی دا پیو حق کھاندے دھیاں دا اج ظلماتی اندھارے دی باتیں خون سفید تھی گئن ناتے ترٹ گئن مان مک گئن بھراواں دی ہمدردیاں ختم ہو گئی لیکن دھیاں تے بھینی عرفت اعلی شان دیا مالک جملہ ادا پیا کرنا بھائی جان جڑا پترا دے میں 1000 دا جوڑا پینا بچیا دیے بابا غریب ہے بابا مزدور ہے پیارا لے لوگ قدر شالا دھی دا بوچھن قائم رہی بول سکتے ہو ذرا سبحان اللہ بھائی جان ہنائے کول پوچھو جنہ دیاں دھیاں خدمت گزارن 5 پترن پانی دیوان واسطے ایک نہیں آندا 4 پترن رات دا پاسا پرتاون واسطے کوئی نہیں آندا دور دی دھی ہوئے آسا تے امیدہ لیں دیئے ساری رات دکھی بابے دے نال باندھیے کدی بابے دے پیر دباوے کدی بابے دے کپڑے بناوے کدی بابے دے کول پانی پلاوے پیارا لے لوگ ادن شالا دھی دا بوچھن قائم روی تے دھی خیرہ مانگ لکھ باندھیے بان نوکر پیو دے ویڑے دی چون گلیاں دے ککھ باندھیے او جدا پیو کبڑی جبوے دھی کرنیوی اکھ باندھیے پتر تیرے تھی سامنے ویندے دھی عزت تیری رکھ باندھیے تو آدھی اپنی مرضی ہے تو سجی میں سنو میں عرض پیا کریلا رات ویلاوی ثانی بطول کدی سجے ونجل تے کدی کھبے ونجل پیارا لے لوگ دن آوے دکھ تکلیف جے دھیاں کو تے دن دے پیو ماں آن دلا سے جے پیو نہ ہووے پتر ہووے تھی ویندہ وقت وی پاسے او شبیر دی بھیڑ یارو آخری ویلے رہی دے دی آسے پاسے متا کئی پاسو پیا آدھا ہووے میرا غازی ویر
عباس بھائی جان تا پتہ ہونا ہے کو لگدا ہے پیار تے محبت والے لوگ کہندے ہے دستور جو مشکل وچ آندے خون دے رشتے یادے تے جیندے ہوون اوکھے ویلے آ کر دیکھن امداد او پایا ہاتھ شبیر دے جگر یوتے جدہ شمر نے نال جفا دے سیدہ دے تیری جرت نہیں آج کنڈ میں دیتے ہوندے ہاتھ عباس بھرا دے بھائی جان اج بندے نکیاں باتاں دے پیچھے ناتے ترول دینے میں کہ دور دے رشتہ دار پتہ نہیں کتنا دیر دے بعد آویں ہمسایاں دے نال بنا ہمسایاں دے نال بھلا کر اے دنیا دیا باتاں چھوڑ دے اے اڈر لیا کھڑے اے اڈر لیا کھڑے او تو پیار اتنا پیدا کر تیرا بھرا کہیں دے پاسے نہ رلے او تیرے نال جوگ جوگ تے محبت جیوے اے دنیا دی زندگی تے چار دیواراں دی زندگی آئی میں بات عرض پیا کرے نا بھائی جان ہر بندے کو اپنی اپنی دا ناز آئی تو ناز کر صحابہ دا تو ناز کر اہل بیت دا تو ناز کر اولیاء اللہ دا تو ناز کر کامل تے اکمل لوگاں دا وہ دنیا والو جنن مقدس تے عرفہ کافلہ پیا ٹردہ ہاوی تے بی بی شیری پاک کو بچیا ون آکھے اسا سونا آئے تیرا بابا حسین پیا آندے میں اسے با جلدی دے نال مٹھے پانی دے جام بنایا میرا بابا بھی آندے میں پانی پی لے سا ایڈو پلنگ جوڑ کے رکھے میں پلنگ تے اکبر کو ملے سا ای پلنگ تے چاچے غازی عباس کو ملے سا ای وڈے پلنگ تے میں باب حسین کو ملے سا دھیاں لے بیٹھے ہو تو جملے تے توجہ کرو اے ہر دھی دی فریاد اے ہر دھی دی التجائے بچی کلام کر گیا دے ای جا دے میں پھوپھی بی بی زینب پاک کو ملے سا ای جگہ تے میں اکبر پاک کو ملے سا وقت گزر دا رہ گئے حالات چل دے رہ گئے بی بی شیری پاک دا دروازہ آیا ہے میرے پیر حسین دا نو کے سینال تے سر تو آواز یہ دھیا مل کھل تیرا بابا تکو ملن آیا مل گھن دھیا ہوں میں تیرا بابا تکو ملن آیا بچی دے کلہ تی آواز آئیے پتہ لگے آواز تا میرے بابے دی ہے گال تے جملہ تا میرے بابے دا ہے اللہ جانے میرا بابا اندر کیوں نہیں آندہ میں کو بہر کیوں سڑیں دے دوسری مرتبہ میرے پیر حسین دے لبا تو آواز آئیے دھیا مل گھل تیرا بابا تکو ملن آیا مسلمانوں بچی نے دل جرادت خیال کی دے میں چوک تے کیوے ونیا میں گلی تے کیوے ونیا میں دروازے تے کیوے ونیا جو میں پردے داراں دے گھر ہوئیاں میں پاک لوگاں دے گھر ہوئیاں حسین آنکھیں میں گدھیا پردے بھول گئی ہیں چادرہ بھول گئی ہیں برکے بھول گئی ہیں تے ہون گلیاں تے چوک جو سامنے آ گئی ہیں اے دل چرادہ تے خیال لا کہ میں سے با دیوار دے اولے دے نال میں سے با دروازے دے اولے دے نال زمین تے سہم تے بہ گئے تیسری مرتبہ میرے پیر حسین دی آواز یہ شیری میں تیرا بابا حسین تے کو پیا سنینا تے دروازے تو بہر کیوں نہیں آندی میں سے با دروازے دا لڑ ہٹایا ہے دیکھے تا سامنے نو کے سنال تے حسین دا سر تے لبا تو آواز پیان دیئے میں وعدے بھلا نمی میں وعدے وفا والا میں وعدہ وفا کرنا یا میری بچی میں جو وعدہ کیتا ہے میں تیرے در تے آسا آج دیکھ میں تیری پھوپھی کو نال گھلایا آج دیکھ میں تیرے چاچے غازی کو نال گھلایا آج دیکھ میں تیرے ویر اکبر کو نال گھلایا میں دوڑ دی ہوئی ہے تے سام کو پکڑ کیا دیے بابا اے کیا وعدہ پالئی دھیاں دے گھر پیوئی میں آنے
بابا اے کیا وعدہ پالے دھیاں دے گھر پیوئی میں آنے جی میں تو آیا ہے حسین دے لبا تو آواز آئی ہے میری بچی میں نہ تے کو آکھیا ہے میں آسا سہی پر باسا کہنا میں آسا سہی پر کھاسا کہنا میری دھی میں وعدے وفاواں میں وعدہ کیتا ہے میں اکبر کو رلے رلایا میں وعدہ کیتا ہے میں تیرے چاچے غازی کو رلے گھلایا میں وعدہ کیتا ہے تیری پھپھی زینب کو رلے گھلایا بچی کلام کر گیا دے شالائی میں تا کوئی پیو دھی دے گھر نہ آوے وہ جیوے میرے گھر میرا بابا حسین آیا ہے اے میں کے پیڑے دیا نو کے سنان تے حسین دا سر ہے طیب تے تاخر لوگاں تے عرفہ لوگاں دا سر ہے میں سانگو کو پکڑی آئے روح پرواد تھی گئی آئی موسل دا چوک آئی بی بی شیری دا مزار آئی میرا پیر حسین تا نکرانیاں دے نال وفا کیتا ہے تو اپنیاں نال وفا کر میرے پیر حسین تا نکرانیاں نال وفا دے وعدے نبھائیں تو اپنیاں جائیاں دے نال وعدے نبھا لفظاں تے غور کر میرا بھرا میرا پیر امام حسین او سخی بادشاہ او طیب تے تاغر حسین جڑا میدان کربلاج کھڑا آدھے ہر پاسو بدھ آدھے تیر کتاران توڑے دشمن لکھ ہزاران ساڑیاں صبر دے نال گزاران اللہ ساکو عمل دی توفیق عطا فرماوے میں جناب دی محبت کو دیکھ کے حاجی صاحبوں کریمن شفیقن مہربانن اور کچھ عرصے کلو انہاں نال ساڈا پیار اور محبت انہاں دا حکم تھیا میں انہاں دا حکم ٹالیا کوئی نہیں آپ بزرگن علماء نال انہاں دا بڑا واسطہ تے تعلق ہے میں فقیر صاحب باقی جتنی انتظامیہ ہیں علماء ہیں بزرگن اور خاص استاد محترم کلو دعا دے اساں سارے طلبگار ہیں میرے بھراوو لڑائیاں وچ کچھ نہیں پیا مہربانی کرو ذرا جھلی چو اپنے غصیاں کو جھلو پیار رکھو محبت ونڈو صحابہ نال اہل بیت نال پیار کرو یہ لوگ سارے کام آمن والے لوگ ہیں یہ لوگ حوض کوثر پلاون والے لوگ ہیں یہ لوگ پل صراط تو گزارن والے لوگ ہیں یہ لوگ جنت پہنچاون والے لوگ ہیں ہنے نال ونجیسو تا دس ہنے کولو وڈا کیڑا ہے جن نال تو بنے سے تائیں نہیں ڈٹھا کیڑا کیڑا اج نیٹ دا زمانہ ہے ذرا چاہ نیٹ دی دنیا کو جے ذاکراں کو دیکھنا ہی تا دیکھ جے مولویاں کو دیکھنا ہی تا دیکھ انہاں دا دین تے پیار دیکھنا ہی تا والی دیکھ انہاں لوگاں دے آنکھے تے رل کے پاک لوگاں کو نہ چھوڑو لوگاں کو رل کے تے لوگاں نہ رل کے نہ انہاں عرفت اعلیٰ لوگاں کو کانڈ نہ کرو یہ تا دنیا دے پجاری لوگ ہیں یہ تا دنیا نال محبت رکھن والے لوگ ہیں اصل لوگ تا او لوگ ہیں جڑے دین دے وفادار تے خدمت گزار لوگ ہیں انہاں لوگاں دی کوئی بادشاہت کو نہیں تو 5 منٹاں لی بات ہے اگا بناتے ونجو تساں ایک جڑے مولوی کو فیس نہ دیو والی کو سڈو وال آندے ذاکر کو پیسے نہ دیو وال سڈو آندے ایمان اللہ بھائی جان لڑائی جھگڑا فساد کچھ نہیں پیا اپنے ضمیر کو پوچھو جڑا ذاکر جڑا مولوی کوئی اے بیبیاں دے نا چاہوے تے بیبیاں دے پردے دے نا چاہوے تے بندہ اندے کول ایک دفعہ پوچھ تو سکدے نا اپنی دھی دا نا ہی دسائی وان تو کیوں نہیں دسیندا اپنی دھی دا نا تیری دھی عرفت اعلیٰ انہاں بیبیاں کول تیری دھی مقدس ہے تیری ماں بہن مقدس ہے تے بیبیاں دا نا جویں مرضی آوے تو چاویں کھڑا کوئی شرم کر کوئی حیا کر میرا بھرا اگر اس مجمع عام دے اندر کوئی بندہ بیٹھا ہوئے خدا نہ خاص کوئی بندہ کسے نال کوئی طلاق کلامی یا بات چا کر رہے جڑا بندہ چوک تے وان کے دسے سی ظالم او ہے یا جڑا اتھا بیٹھے او ہے جے ہوں دی وان کے عزت دا نچھار کیتے اوہ فلانا تے کو کھلے پیا مرے اوہ فلانا کھلے پیا کھاندا اوہ بیستی اے پیا کریں دے پاکا لوگاں دے قافلے عرفت اعلیٰ مقدس قافلیں درس کتب دیاں کتاباں پڑھ طرفین دا مطالعہ کر میں درس کتب دیاں کتاباں تے پڑھے جڑیاں اٹھان دے کچاویاں دو تے بیبیاں سواران انہاں اٹھان دے گوڑے ہی نہ نظر دے ہاں اتنا پردے دار و با پرد بیبیاں عرفت اعلیٰ بیبیاں امتحان جب تک کہ امتحان ہے انہاں دے انعام تا دیکھ جنہاں دے کپڑے جنت چوانے
اللہ میری حاضری کو منظور اور مقبول فرماوے بھائی جان میں کو بالکل اے منگن دا ڈا نہیں آندا یعنی میں ایسا بھولا بندہ میں اپنے پیسے نہیں منگدا جلے میں اپنے پیسے نہیں مانگ سکدا میں بے دے کے منگنا لیکن میرے بھائیاں میرے ویراں میرے دوستاں آکھے بھی تساں مدرسے واسطے اس جگہ واسطے اے عوام کو چندہ منگا ہے چندے دا انہاں کو اکھا ہے تو میں کو تا منگن دا ڈا نہیں آندا تو آکو تا دیون دا ڈا آندے نہیں توجہ تھئی میری بات ہوتے بھائی جان میں کو نہیں ڈا آندا تو آکو ڈا آندے بسم اللہ پڑھ کے نیاد حسین اچ حصہ رلاؤ تاکہ توڑا ثواب کار خیر اچ حصہ رل ونجے جب تک جگہ آباد راوے مدرسہ آباد راوے فقیر محنت کرندہ راوے اللہ تو کو اجر تے انعام صلہ دیندہ راوے بسم اللہ بھائی جان دیر نہ کرو جلدی نالی میں تشریف گھنو بسم اللہ جلدی نال جو حسب توفیق ہے بسم اللہ میں جلدی نال تشریف گھنو تاکہ اپنا حصہ ملاؤ میں ایک جاتے تقریر پیا کرا تو میں بات آ گئی تو انہوں نے بسم اللہ ایک کون ہے جڑے جمع کرنے والا بندہ خزان چینہ دا کون ہے بسم اللہ حضور آؤ بسم اللہ جلدی کرو بھائی جان جلدی کرو او بندہ مرلا گننا ہوئے نا مرلا بھرا دے نالی بھاویں سانجا ہوئے نا وہ یاد ہے کہ لالا میں کو ڈے چا فرانٹ دے ہوتے بھاویں فوٹ ڈو فوٹ گھاٹ دے چا تے فرانٹ دے ہوتے دے چا ماں ایک جگہ تے تقریر کی تھی تے ماں کہ یار آنکھو سبحان اللہ انہاں بابے دے وچوں ایک بابا بولیا بسم اللہ استاد محترم 500 روپیہ خدمت کی تھی لالا جی توڑے وچ 1000 والا کوئی کہنی 500 والا کوئی کہنی جی وہ ہو جلدی کرو مہنگائی کو میں تا نہیں کی تھی ووٹ دیتے نوے چسوں چاہو ہن مزے گھنو بسم اللہ سائیں 1000 روپیہ ماشاءاللہ اللہ پاکستان دی بادشاہی عطا فرماوے نالی وقت میں کو نکان نے جدس آئے پچھلے دفعہ صاحب دو رشید حقانی کو سڈی آئی ان ڈھیر سارے پیسے جمع کر دیتے ہیں چلو میری کانڈ تا نہ لوا ہے پیر تے مولوی فرق تا رکھا ہے اتنا مہربانی کرا ہے بسم اللہ اما کہ لالا سبحان اللہ کو تو بابا ہے کچھ کوڑیج کے بولیا مولوی صاحب ماں کہ جی آپ ہی آنکھو سبحان اللہ میں کہ خیر سے ناراض کیوں تھی گئی ہوں کہ جلے تقریر مک دیے ماں کہ جی تو آکو تو صحیح وال چرگے تے مرغے کھویں انساکو تو چاول دینا مرغے کلے کھاندے ہوتے وال جڑنا ہے سبحان اللہ کلی آکھو میں کہ لالا پہلے نمبر تے تا مرغے کھاونا لے دا حال دیکھ اگے مولویان جنہ کو 3 بندے چاہتے گھنا دے توجہ نہیں تھی میری بات 17-18 روٹیاں پہلے کھانے ہیں 6-7 بعد کھانے ہیں ترکڑے ہوندے ہیں تے پتہ لگ دائی میں کہ لالا آج مرغے کلے کھانے ہیں تا مسیطیں بانگیں کلے دیندے ہیں تو تا بارو بدا داؤنی میں مسجد نہ تو میرے نیڑے تے نہ میں تیرے نیڑے بسم اللہ بھائی جان جنہ دوستوں کو اللہ پاک نے توفیق دیتی ہے جلدی دے نال اپنا حصہ ملاؤ تاکہ توڑا کار خیر حصہ رل ونجے واقعی گال ہے مہنگائی بہت زیادہ ہے حالات ہی بہت زیادہ نازک ہیں میں کو جناب دا بھی احساس ہے اپنا بھی احساس ہے مدرسے دا بھی احساس ہے لیکن کیا کری چھے مجبوری یہ ہوندی ہے کہ یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی جنہیں تم نے حقیر سمجھ کر بجھا دیا یہ فیکٹری اتھا مال تیار تھی سے تا اگا تواری کوئی ایمان دی سلامتی کلمے دی سلامتی دین دی سلامتی دین دی بقا واسطے تو آکو کوئی بیان دے سے درس سنے سے قرآن سنے سے اما بابے دی شان دے سے اللہ پاک تو آکو میں کو دین دنیا وچ بھلایاں تے شانہ عطا فرماوے ابا حضور دے لکھے ہوئے وظائف ہیں اے بندیاں دے بے روزگاری دی وجہ کولو بندے پریشان کوئی بندے بیماری دی وجہ کولو پریشان دکھ چھوڑیں دا ہی نہیں کوئی بندے دھیاں پتران دے رشتے دی وجہ کولو پریشان مصیبت زدہ ہیں بھائی دین گزر دے نہیں دین کھٹ دے نہیں ابا حضور نے پورے ہفتے دے وظائف لکھیں استغفر اللہ لا الہ الا اللہ الملک الحق المبین سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العلی العظیم یہ پورے آپ نے ہفتے وار دے پورے وظائف لکھیں جنہ کو ضرورت ہو سی بال توڑے کو لاسی 50 روپیہ انہاں دا ہدیہ ہے جنہ کو ضرورت ہو سی تو سا گھن سو آرام نال تسلی نال گھر ون کے پڑھسو تسلی کرے سو اللہ سب کو بھاگ تے عزتاں تے شانہ لاوے ڈھیر سارے نات خاں پڑھ گئن اور بعد میں کو کوئی پتہ نہیں کیا پروگرام ہے نال دا رفیق سفر حافظ قرآن ہے درس کتب دا طالب علم ہے راضی بیٹھے ہو
नाराज तो नहीं बैठे बैठे मैं कोई